اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمت للعالمین صدق اللہ العظیم السلام علیکم نہایت خوش بختی اپا سارے دی کہ اپا اس محبوب دی محفل شامل ہوئے ہیں جڑا عرش والیاں دا بھی محبوب ہے تے فرش والیاں دا بھی محبوب ہے اللہ پاک ایک آوش زید بھائی دی اپنی بارگاہ قبول فرمائے اور اپا سارے دی حاضری اپنی بارگاہ قبول و مقبول فرمائے چاند اشار دی حاضری ہے بالکل چاند اشار تو استادی اور پڑھ تمام احباب آواز بلند ہوتے پاک پڑھ لو کوئی زبان خوش نہ رہے آواز بلند پڑھ لو صلی اللہ علیہ ربی الاول دی فضیلت دے والے اس تو بعد ایک کلام دے چند اشعار پیش کر کے اجازت ربی الاول دکھیاں دا غم خار آیا ربی الاول پار دواسی دکھ ونڈے الوار آیا ربی الاول دکھیاں دا غم خار آیا ربی الاول دکھیاں دا غم خار آیا
چند شارک جب کلام دے پیش کی اجازت تمام احباب باز بلند دے پاک پر لوگ زمان خوش نہ رہے صلی اللہ علیہ یا حبیب اللہ نبی کو لے علی کو لے اے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے اے دو عالم دی سلطانی نبی کو لے حکومت تے حکمرانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے حکومت حکمرانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے ابے تو دچے استاد جی علی اکبر فدا کر کے علی دا حلال کے ناصر علی اکبر فدا کر کے علی دا حلال کے ناصر دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے حکومت تے حکمرانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے اور یزید حشر وچ پانی جدوں منگ سید رب کہنا یزید حشر وچ پانی جدوں منگ سید رب کہنا حشر وچ پانی جدوں منگ سید رب کہنا او جاو پین لئی پانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے حکومت تے حکمرانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے میری اے سورج نو
جنوں پلٹ دینا تے حاکم چنے مدا کرنا حکمرانی تے من مانی نبی کولے علی کولے دو عالم دی سلطانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی